او نہ کر بندیا توں میری میری، نہ تیری نہ میری۔ او چار دناں دا دنیا میلہ، تے فیر خاک دی ڈھیری۔ تے ٹر جانے سب رنگ رنگیلے او، تے بس نام خدا دا رہنا۔ او دم دم نال محمد بخشا، اسی اللہ اللہ کہنا۔ تے ٹر گئے یار محبتاں والے، تے لے گئے نال او ہاسے۔ او دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے؟ او دل نہیں لگدا او یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے؟ تے دن ڈھلے تے او شاماں پئیاں، تے سب پنچھی گھراں نوں آئے، او نہیں آئے یار محمد، جو ہتھیں دفنائے۔ او نہیں آئے یار محمد، جو ہتھیں دفنائے۔ کیہا سجناں او گلے لگ کے ملیے، او جیندیاں جی ہک واری، او مویاں دی فیر قبر تے آسیں، او تیرا فیر آؤنا کس کاری؟ او مویاں دی فیر قبر تے آسیں، او تیرا فیر آؤنا کس کاری؟ تے لپی بکی او بھر بھر پاندے تے کردے ڈھیر اچیراں۔ او پڑھ درود گھراں نوں جاندے تے مڑ کے نہ پاندے پھیرا۔ او پڑھ درود گھراں ول جاندے تے مڑ کے نہ پاندے پھیرا۔ تے ایہہ دنیا دن او چار دیہاڑے تے کی ایتھوں لے جانا۔ او یار بنا لے سوہنا کملی والا، او جے جنت توں جانا۔ او یار بنا لے سوہنا کملی والا، او او جے جنت توں جانا۔ تے دن زندگی دے او گھٹدے جاندے تے وقت وی لنگھدا جاندا۔ او اک واری جو چلا جاندا اے، او سال نئیں مڑ کے آندا۔ او ہک واری جو چلا جاندا اے، او سال نئیں مڑ کے آندا۔ تے ماں مرے تے او گھر پیکے مک گئے، تے ویر مرن کنڈ خالی۔ ہو ماواں بانجھ محمد بخشا، تے کون کرے رکھوالی؟ او ماواں بانجھ محمد بخشا، ایتھے کون کرے رکھوالی؟ تے اچیاں لمیاں ہو لال کھجوراں، تے پتر جنہاں دے ساوے، جس دم نال پریت او ساڈی، او سانوں او دم نظر نہ آوے۔ او جس دم نال پریت او ساڈی، او سانوں او دم نظر نہ آوے۔ تے ایہا دعا میریا مولا، نہ مرن کسے دیاں ماواں، ماں دیاں پیراں تھلے جنت تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ ماں دیاں پیراں تھلے جنت تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ تے ماں دا پیار سمندروں ڈونگھا، تے انت کسے نہیں پایا۔ ماں دیاں پیراں تھلے جنت، پاک نبی فرمایا۔ ماں دیاں پیراں تھلے جنت، پاک نبی فرمایا۔ تے ماں تے باپ ایہہ ہوندے یارو، رب دا مٹھا میوہ۔ او جس نے جنت ہو جانا ہووے، او کر لوے دوواں دی سیوا۔ او جس نے جنت ہو جانا ہووے، او کر لوے دوواں دی سیوا۔ تے باپ جیہا غمخوار نہ کوئی، میں دنیا ساری پھرولی۔ او جیہڑی دل نوں سکون دیندی، او باپ دی مٹھڑی بولی۔ تے باپ مرے سر ننگا ہوندا، تے ویر مرن کنڈ خالی، ہو ماواں بانجھ محمد بخشاں، تے کون کرے رکھوالی۔